اللہ پاک نے انہوں آدم علیہ السلام دی آدم علیہ السلام کو سجدہ نہ کرن دی وجہ تو انہوں رد کیتا شیطان کے مینوں تو رد تے کر دیتا ہے میں بھی ہن ایدی اولاد نو جڑاں تو پٹ دیاں گا سوائے چند لوگاں دے۔ معزز سامعین حضرات، میں انشاءاللہ تہاڈی نیند دا پورا خیال رکھاں گا۔ مینوں معلوم ہے سارا دن تسی کاروبار کرنا، اس وقت تسی کچھ ٹائم نیند پوری کرنی ہوندی ہے۔ انشاءاللہ میں ٹائم دا تہاڈے دا خیال پورا رکھاں گا، لیکن کچھ وقت واسطے تسی توجہ دینا۔ شیطان ساڈا ازلی اور ابدی دشمن، اسی اینوں صرف سنن دی حد تک لینے ہاں کہ شیطان ساڈا دشمن ہے۔ سیریس بہت گھٹ لوگ نے جڑے لے رہے نے کہ شیطان ساڈا کتنا خطرناک دشمن، ہر طرح دے انسان تے حملے کردہ ہے شیطان، کسی طریقے نال بھی انسان گمراہ ہو جائے، کوئی طریقہ نہ ملے تو انسان نو چھو کے اندرونی یا بیرونی طور تے بیماریاں دے اندر مبتلا کرن دی کوشش کردا ہے، تاکہ بیماری تو لاغر آ کے کسی بد مذہب بد عقیدہ معالج تو علاج کروائے، ایسا معالج علاج دی آڑ اندر اس بندے دے عقیدے نو برباد کرے۔ اودیاں کوششاں چو کوشش اکثر اودی یہ کوشش کامیاب ہو رہی، اکثر معالج روحانی نام تے لوگاں دے عقائد نو تباہ و برباد کر رہے ہیں۔ شیطان بڑا خطرناک دشمن، مثلا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے تواڈے چوں کسے نو جمائی آوے، کسے بندے نو واسی آوے، فرمایا منہ کھلدا کے ہاتھ رکھ کے کنٹرول کرو۔ کیوں؟ جدوں منہ اگے ہاتھ نہیں جڑا شخص رکھدا، شیطان دا داؤں لگدا، شیطان خبیث جن او دے اندر چلا جاندا ہے، جدوں اندر گیا تے بڑیاں خرابیاں پیدا کردا ہے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے شیطان انسان دیاں رگاں دے اندر، خون دیاں ویناں دے اندر اس طرح چلدا ہے جس طرح خون سرکولیشن کر رہا ہے، جس طرح خون چلدا ہے اس طرح حضرات شیطان جن بھی انسان دیاں رگاں دے اندر چلدا ہے۔ جدو انسان دیاں رگاں دے اندر شیطان خبیث جن چلدا ہے، نتیجہ کی نکلدا ہے؟ جن اگ دی پیدائش، خون دیاں نالیاں دے اندر چلیا، خون دے نال نال اگ نے خون نو ہیٹ دیتی، خون دا پریشر ود گیا، بن گئی بلڈ پریشر دی بیماری۔ 70 تو 80% بیماریاں جناتی بیماریاں، جنیاں بیماریاں نے نا 70 تو 80% بیماریاں جناتی نے۔ صرف یہ جناتی بیماری جلدی نہ ظاہر نہیں ہوتی، جلدی نہ انسان دوائی لے گا کچھ وقت آرام آ جائے گا۔ کس طرح؟ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دی بیگم، انہاں دی زوجہ محترمہ حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دی آنکھ دکھن لگ پئی، پانی بہن لگ پیا،
حضرت زینب نے یہودی تو دم کرایا تے آنکھ بہنا چھوڑ گئی، درد ختم ہو گیا۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ نو پتہ چلیا، بڑے ناراض ہوئے، بد عقیدہ یہودی تو دم کرایا ہے۔ کہندی ہے حضرت یہ کیڑی گل ہے، میں دم کرایا آرام آ گیا ہے۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے گل تے ذرا غور کر دے ڈایا جے، اج بھی کئی احباب کہندے نے فلانا بابا اگرچہ وہ نہاتا توتا نہیں رہندا، اگرچہ نماز تو دور رہندا ہے، بابے نے پھوک ماری فلاں کام ہو گیا، بابے دے تعویذ نے فلاں کام کیتا، سنو او دے سبب کی ہوندا ہے۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے شیطان تیری اکھ اندر انگل ماردا سی، درد ہوندی سی، پانی بہندا سی، جدو تو یہودی تو دم کرانی سے انگل مارنی چھوڑ دیندا سی، اپنا عمل چھوڑ دیندا سی، تینوں آرام آ جاندا سی، پھر کچھ وقت تو بعد انگل ماردا سی، پھر تو دم کرانی سے تیرا عقیدہ بن گیا سی، یقین بن گیا سی، یہودی دے دم اندر بڑی شفا ہے، اصل اندر اے ساری چھیڑ خانی شیطان دی سی۔ اس طرح شیطان کردہ خبیث جن تو انہوں کو بیماری لائی، تسی دوائی لائی، انہیں اپنا عمل چھوڑ دیتا، پیچھے ہٹ گیا، دیہڑی دو، پھر اس تو بعد انہیں چھیڑ خانی کی تھی، پھر تسی دوائی لائی، پھر وہ پیچھے ہٹ گیا۔ جناتی بیماریاں اس طریقے نہ رہندیاں نے، 2 سال 3 سال 4 سال تک زار ہوندیاں ہیں جناتی بیمار، لیکن جنیاں بیماریاں نے 70 تو 80% بیماریاں جناتی ہیں۔ حضرات ذرا ہن غور کر دے ڈایا جے بلڈ پریشر دی بات کر رہا سا، بلڈ پریشر جناتی بیماری، جن دی وجہ تو خبیث جن دی وجہ تو نبی پاک علیہ السلام نے دا اعلان دسیا بڑا پیارا۔ نبی پاک علیہ السلام فرماندے نے فرمایا غصہ شیطان دی طرف ہوئے، جدو بلڈ دا پریشر وددا تے بندے نو غصہ ہی غصہ آندا، غصہ ہی غصہ۔ نبی پاک علیہ السلام فرماندے نے جن اگ دی پیدائش ہے، اگ نو پانی ہی ٹھنڈا کردا ہے، فرمایا جن بلڈ پریشر دا غصے دی بیماری ہے انہوں چاہیے کہ وضو کرے، کیونکہ پانی اگ نو ٹھنڈا کردا ہے، وضو کرے۔ نالے دوسری بات یاد رکھیا جڑے خبیث جن ہوندے نے ایک گندگی نو پسند کردے نے، طہارت تو بڑی نفرت کردے نے۔ جدو تسی وضو کرو گے، وضو طہارت، اس ویلے جن نو بڑی تکلیف ہوندی ہے، فرمایا وضو کرو پھر وضو کرو، پھر وضو کرو، پھر وضو کرو، بار بار وضو کر دے رہو، وضو دی حالت اندر رہو۔ جنہ بار بار وضو کرو گے اے جڑا نالیاں اندر خبیث جن داخل ہو گیا ہے اینو بڑی تکلیف پہنچے گی۔ دوجے نمبر تے نبی پاک علیہ السلام فرماندے نے 3 مرتبہ تعوذ اختیار کرو، اعوذ باللہ السمیع العلیم من حمدہ، اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمدہ ونفخہ ونفثہ۔ فرمایا 3 مرتبہ اختیار کرو، پھر کھبی سائڈ تے ہلکا ہلکا تھتکار دے وہ، ایوی عمل بار بار کر دے رہو۔ فرمایا غصے دے ویلے کھڑے تے بیٹھ جا، بیٹھے تے لیٹ جا، اے عمل بار بار کرو۔ 10-15 دنوں تو بعد اللہ دی رحمت دے نال تواڈے بلڈ پریشر دی بیماری ختم ہو جائے گی۔ او دی وجہ اوڑا خبیث اندر وڑیا نا خون والیاں نالیاں چ، جدو تسی بار بار وضو کرنے، تعوذ بار بار پڑھنے، تعوذ دعا ہے نا اللہ کو، یا اللہ شیطان تو میں تیری پناہ مانگنا، جدو بار بار دعا کرو گے بس کو قبولیت دی کڑی آ گئی، قبول ہو گیا، اللہ تو انہوں اپنی پناہ چ لے لیا، اللہ دا آڈر آ جائے گا نکل خبیثہ وچوں۔ جو ہی خبیث جن نالیاں چو نکلیا، خون والیاں وینا صاف ہوئیاں، خون دا پریشر لیول چاہ گیا، ایوے بلڈ پریشر۔
پھر اندر وڑ کے ہور بھی بڑے نقصان کرتا ہے، صرف بلڈ پریشر ہی نہیں۔ مسند احمد دی روایت، نبی پاک علیہ السلام فرماتے نے فناء امتی بالطعن والطاعون، فرمایا میری امت دے کئی لوگی تان نال مرنگے، طاعون نال مرنگے۔ تان صحابہ نے عرض کیتا تان دا تے پتہ چل گیا ہے، ہتھیاراں نال لڑنا تے مرنا، لیکن طاعون کی ہے؟ نبی پاک علیہ السلام فرماندے نے وَخْذٌ مِّنْ أَعْدَائِكُمْ مِنَ الْجِنِّ، یہ تواڈے دشمن جنہ دی خراش ہے۔ جدو جن اندر جاندہ ہے، خبیث جن اندر جاندہ ہے، او دے ہاتھ جڑے نے کتے دے پنجے دی طرح ہوندے نے، ناخن او دے چھری تو تیز نے، اندر جاندہ تواڈے نال دشمنی ورد ہے، جگر تے اس طرح خراش ماری، خراش ناخن دی، پھپھڑیاں تے ماری، کلیجے تے ماری، جلد دی اندر لی سینڈ تے ماری، زخم ہو گیا، او دی سوزش باہر آگی، پھوڑا بن گیا۔ اور او جڑے زخم اندر ہوئے نے اگر اونا دی وبا پھیل جاوے تے بن گیا طاعون، تے جے وبا نہ پھیلے تے بن گیا کینسر۔ کینسر بیماری خطرناک بیماری ہے نا، تے جناتی بیماری ہے، کوئی ایڈی خطرناک نہیں جنہی بنا دیتی گئی ہے۔ حال میں دسنا انشاءاللہ۔ کینسر ایک بیماری کی ہے آگ، آگ، کیونکہ جنات دی پر جن اندر ہے نا، خراش ماری ہونا، آگ پھیلی ہے۔ سب تو پہلا حملہ کینسر بندے دے میدے تے ہوتا ہے، یہ میدے اندر آگ پیدا کر دی بیماری۔ بخار نبی پاک نے فرمایا جہنم دی بھاپ ہے، جدو بخار چڑھ ہے اللہ اکبر تے کی پہلا دا حملہ ہوتا ہے، بندے دے میدے گرمی ہو جاندی ہے، کھانا پینا چھڑ دیتا ہے۔ جدو کھانا پینا چھڑتا ہے کمزوری ہوندی جاندی ہے، کھان نو دل ہی نہیں کردا، اندر ہیٹ ہی نہیں ہے۔ اللہ اکبر۔ کینسر جڑی ہے سب تو بڑا حملہ کر دیئے، میدے اندر گرمی پیدا کر دیندی ہے۔ جدو میدے دے اندر شدید گرمی پیدا ہو گئی، بھوک ختم ہو گئی، جبرن کھیلا ہو گئے، الٹیاں کرے گا، قیامہ کرے گا، متلیاں کرے گا۔ ہن اسی چلے گے ڈاکٹر حضرات دے کول، میں انہاں دے علاج نو منع نہیں کردا، کراؤ علاج۔ ڈاکٹر حضرات نے کہہ دیتا شواواں لگن، پہلا ہی اندر آگے اتو ہور آگ سٹو، انہاں نے کہہ دیتا کیمو لو آؤ۔ کیمو کی ہے سپاں تے بچھواں دا زہر، جویں کئیاں نے لکھیا ہے سپاں تے بچھواں دا زہر جڑا کیمیکل دے ذریعے ایدیاں گولیاں کیپسول ٹیکے انجیکشن بنا دیتے گئے۔ تساں دیکھیا کہ کئی مرتبہ کیمو کئیاں مریضاں نو رکشن کر جاندی ہے، اور اکثر مریضاں دے سارے جسم دے وال چڑھ جاندے نے مریضاں دے کیمو نال۔ پھر کیمو دے خالق جڑے ڈاکٹر نے خود کہندے نے کیمو مریض دے اندر ویکنس پیدا کر دیئے، وہ پہلا ہی کمزور ہے، وہ تو ہور کمزوری آ گئی۔ حل کیے غذائیو دا حلے وے، او دے میدے دے اندر ہیٹ نو کٹاؤ، فریش جوس دیو، فریش جوس، ڈبے والے نہیں، مت آکھو ہے نیسلے دا، نیسلے کی اسمان تو ڈگیا، وہ بھی کیمیکل نے کٹے کیتے اور کی ہے، بلکہ وہ بہت خطرناک ہے۔ فریش جوس، خصوصاً او پھل جڑے جوس والے نے، انار ہے، موسمی ہے، جڑے بذات خود رس والے، انہاں دا جوس بہت فائدہ مند ہے۔ جوس دے وہ پاویں ایک ایک گھوٹو نو دیو، ایک گھوٹ دیتا ہے، پھر 10 منٹ بعد، پھر 5 منٹ بعد، پھر 20 منٹ بعد جوس دیو۔ پودینہ تے ناردانہ کوٹ لو، او دا جوس نکال کے کڑکوٹے نو دیو، اندر دی گرمی کڈے گا، گرمی اندر دی کڈے گا، بھوک لائے گا۔ جدو بھوک لگے گی مریض کچھ کھائے پیے گا، او دے اندر تقویت آوے گی، جدو تقویت آوے گی پھر بیماری چھوڑ جائے گی، کیونکہ بیماری بندے تے اودوں غالب آندی ہے جدو قوت مدافعت کٹ دیئے۔
کوئی بیماری وہ سب تو بڑا علاج ہے مریض دی قوت مدافعت وداؤ. جدو قوت مدافعت کٹتی ہے نکی تو نکی بیماری غالب آ جاتی. اللہ اکبر. حضرات ذرا بات تے غور کر دے جایا جے. ایک دو گلاں کر کے میں گل مکان لگا انشاءاللہ. تے جنوں بہت ہی جلدی ہے نا وہ پھر جان لگیا مسجد میں ایک پکھا دے کے جائے. ساڑھے پکھے کچھ کٹھے ہو گئے نے کچھ رہی دے چھت والے پکھے. تے اللہ تو برکت دے میں اتنے جمعہ پڑھایا سی تو یاد ہے درس بھی دیتا سی. تے کسی نے تشریف لیا ہو نا لاہور جڑا شوکت خانہ ہسپتال ہے یہ تو 1.5 کلومیٹر اگے امیر چوک کالج روڈ چوک دے وچ مسجد ہے. امیر چوک امیر ہے نہیں میرے سمجھ آئی کی لفظ بولیا تسی نہیں ٹاؤن شپ تھوڑا پیچھے رہ جاندہ ہے. ساڈا نا PCSIR سٹاف سوسائٹی ہوں نہ ہی ایڈا لمبا کئی کہنے یاد کر لیں گے 2 دن لگ جانے نے. ساری سوسائٹی کا نام ہے PCSIR سٹاف سوسائٹی. وہ 48 نمبر پلاٹ سی بلاک تے انجے بالکل سڑک دے قریب ہے. بالکل جڑی مین دکانہ نا وہ بیک سائڈ تے لوکیشن بڑی اچھی اللہ پاک نے بخشی ہے. تے اللہ پاک دی رحمت نال جے میں تڑ کو پیسہ کھڑیا ہے اللہ دی توفیق نہ لایا ہے اور ہر وقت میری دعا ہوندی ہے یا اللہ قوم دی امانت میں دنیا تو کھڑی تے سرخرو کر کے کھڑی تاکہ جڑی کسی دی امانت جس مقصد واسطے وے وہ مقصد پورا ہوئے. الحمدللہ مسجد دا ایک حال بنا کے 6 صفحاں دا 3 دیواراں ٹائل بھی لگ گئی ہے. صرف تے جی سیلنگ رہی دی وہ آپ علی روکی سی کام سی کرنا والا تے ایک دیوار سامنے علی روکی ہے وہ ساڈا خیال سی دیوار کٹ کے حال وڈا کرن دا کیونکہ وہ تعداد ماشاءاللہ زیادہ ہوندی. پھر درس نظامی دی کلاس ایک ماشاءاللہ پوری ہو گئی 3 جون نو شروع کیتی ہے 3 جون درس نظامی دی کلاس. پھر شعبہ حفظ تے نالا دام والا شعبہ جمعہ اتوار منگل لینا لگیا ہوندیاں. ادھر مرد نے ادھر عورتاں درمیان پردہ دے سپیکرز میں دم کرنا. سپیکرز پہلو 15-20 منٹ تو عیدی واز کرنا. جے کسی نے تویز پایا چھلا آیا کو کراگا پایا تو لا دیو جے نہیں لانا تو پھر تسی چلے جاؤ. تو اتھے پھر مندے نے ماشاءاللہ. تے ہون اسی نال بچیاں دا ادارہ انشاءاللہ چھت تے نا جڑا ٹوٹیاں واش روم جگہ اتھے اسی شروع کر لگے انشاءاللہ. دعا کرے اج اللہ کامیاب فرمائے. او دے سین وچ اسی پکھے لائے سن او پکھے اتنے دابڑے مودے مار کے جو کہے دے کہن نال سلیکون بھی لائیو نیری آئی سلیکون لتھی پانی پیا سڑ گئے. چل کچھ وچ رہ گئے کوئی سڑ گئے. ہوں اسی واٹر پروف پکھے لان لگے وہ جڑے 3 واٹ دے پکھے نے گجرات دی کمپنی نے بنائے نے تے 10,500 دا ہوندا ہے تے ماشاءاللہ کچھ پکھے 800 دا 10,800 دا ٹھیک ہو میں نے پلیکھا لگے 10,800 دا. تے تسی کوشش کرنی ہے زیادہ نہیں تے 5 کو پکھیاں دا اہتمام کرنا ہے انشاءاللہ. ابل تو میرے امید ہے 10 دا ہی ہو جانا ہے انشاءاللہ. ایک پکھا دیو گے نا تے جدو ہوا دے گا نا تے جے ایتھے اللہ پاک سواب دیندا ہے نا ویکھو نا ماشاءاللہ تو ہم مال بناتا ہے اللہ تواڈے اس تو سونے مال جنت اندر بنائے. دل خوش ہو جاندہ مسجد دے اندر قدم رکھے ہاں. ایسا محبت نہ تسی بنایا ہے کار اللہ دا قبول فرمائے اللہ تعالیٰ. تے انشاءاللہ اتھے بھی چلے گا نا طلباء تھلے بہ کے پڑھن گے نمازی نماز پڑھن گے تے اللہ اجر دے گا. لو ہن میں بات جاری رکھا یہ میں تان درمیان دسی ہے ذرا کئی ٹائم بچاندے نا جڑا بچائے اپنا حصہ پا کے جائے. اللہ اکبر. حضرات ذرا ہن بات توجہ فرماندے نایا جے عرض کر دیتا ہے جناتی بیماریاں نے. حضرت ایوب علیہ السلام اللہ دے نبی نے ہن اللہ دے نبی تو خبیث نہیں ٹریا شیطان انہاں تو نہیں ٹریا. فرمایا حضرت ایوب نو 2 بیماریاں لگیاں نے. کیڑی ایک نشب دی بیماری دوسری عذاب زبان دے نے درداں جسم اندر. حضرت ایوب دے جسم اندر تھکاوٹ درداں تھکاوٹ درداں. آج کل یہ بیماری کئیاں لوگاں تھکاوٹ درداں نے. 18 سال بیماری رہی ہے حضرت ایوب علیہ السلام تے. 18 سالاں دے اندر انہاں دے 2 پرا
کدی کدی صبح یا شام انہاں دا پتہ لینا آیا کردے نے۔ ایک بھرا نے ایک دن کہہ دیتا دوسرے نو، لگدا ہے ایوب تو کوئی نہ کوئی انوکھا گناہ ہو گیا جدی وجہ تو پکڑ آئی ہے۔ دوسرے بھرا نے دوجے ٹائم آ کے حضرت ایوب نو دس دیتا ہے۔ حضرت ایوب علیہ السلام دے دل تے چوٹ لگی، اللہ نو کہندے نے یا اللہ ہن میرے بھرا بھی میرے تے شک کر لگ پے نے میرے ایمان تے۔ ہن حضرت ایوب نے دعا کر دیتی ہے وَذْكُرْ عَبْدَنَا ایوب اِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الشَّيْطَانُ بِنُصْبٍ وَعَذَابٍ۔ حضرت ایوب نے اللہ کے دعا کر دیتی ہے اللہ مینوں شیطان نے چھویا ہے، او دے چھون دے نال مینوں بیماری لگی ہے۔ اللہ پاک حضرت ایوب علیہ السلام دعا کر دینے، پھر انہاں نو حاجت دا ٹائم ہو گیا، گھر اندر واش روم نہیں، باہر پیلیاں بے واش روم جاندے نے، حسب معمول روزانہ جایا کر دینے۔ حسب معمول انہاں دی بیوی اکو بیوی ایوب دی چوں والی کوئی گل نہیں دے، حضرت کدے ضعیف روایت بھی کوئی نہیں۔ حضرت ایوب دی اکو بیوی ہتھاں میں ہے، انہاں نو باہر کدے حاجت تے لے جاندی ہے، بٹھا کے اوٹ اندر آ کے بہ گئی، انتظار کر دیے پہل دیر ہو گئی، لیکن ادھر نتیجہ کی نکلیا اتو وہی آ جاندی ہے۔ وضو فرمایا ارکض برجلک ھذا مغتسل بارد مشراب۔ اے میرے ایوب پیر زمین تے مارو، پیر ماریا پانی دا چشمہ نکلیا، فرمایا ایدہ پانی پی بھی لو نہا بھی لو۔ نبی علیہ السلام بھی نہایا کر دے، حضرت ثابت بن قیس رضی اللہ دے کر نبی پاک گئے بیمار نے بتہا چو مٹی دی ڈلی منگوائی، پیالے میں رکھی، پانی منگوایا، نبی پاک نے پھوک ماری، دم کیتا دم۔ وہ جڑی روایت پہ چاہتا ہے نا پانی میں پھوک نہ مارو، وہ عام پین والا پانی، جدو عام پیو پھوک نہ مارو، لیکن جدو دم کرنا پھر پھوک مارو، کیونکہ پہلا تہاڈا جڑا نا پھوک دے نال رطوبت نکل دی ہے، رطوبت جڑا عام مطلق رطوبت پاویں میرے منہ دی ہے تہاڈے منہ دی او دے وچ جراثیم نے، جدوں قرآن تے دم پڑھ پڑھ کے تہاڈی زبان ہلے گی، ہن رطوبت وبال ہی نہیں رہی، ہن اس رطوبت وچ اللہ نے شفا پری اپنی کلام دی برکت دے نال، ہن رطوبت ہی نہیں، حالت بدل گئی۔ میں اگے چل کے عرض کرنا حضرت ایوب علیہ السلام نے پانی پیتا ناتے نے اللہ پاک نے شفا عطا کر دیتی ہے۔ حضرت ایوب تے بیماری کیڑی ہے؟ جناتی بیماری، جسم تھکیا درداں کدی اتھے درد کدی اتھے درد، ہون بھی کئی لوگوں نے بیماری ہے، یہ تو عام لوگوں نے بیماری ہے۔ ساڈے میرے کو تو ظاہر بات ہے دم کرنا لوگ آندے میں ویکھنا، ایتھے ہاتھ رکھو جی دم کیتا ہن ایتھے آ گئی درد، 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 گھومدی پھردی ہے۔ اللہ اکبر۔ حضرت ہن سوال تواڈے دلاں وچ پیدا ہوئے گا کہ جے کر حضرت ایوب علیہ السلام نو جناتی بیماری سی، اگر ایڈی لمبی بیماری، اگر ایک جناتی بیماری سی، حضرت ایوب علیہ السلام نے پہلے دم کیوں نہ کر لیا؟ حضرات ادا جواب بھی سنیا جے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت پاک وچ بی بی آ جاندی ہے، حضرت جی مینوں مرگی دا دورہ پیندا ہے، دعا کر دے اللہ شفا دے دے، فرمایا میں دعا کر دینا اللہ تینوں شفا دے دے گا، لیکن یاد رکھ لے جے صبر کریں گی تے دا بدلہ جنتی۔ اچھا یا رسول اللہ جی جنت لب جے کوئی نہیں میں تکلیف کٹ لینی ہے، پر ایک گل ہے جدو خبیث میرے سامنے آندا ہے تو میں بے ہوش ہو جانی ہے۔ لفظ تے غور کرن دے ہو، خبیث جن، یہ مطلب ہے مرگی دا دورہ جناتی ہے، 90% یہ دورہ جناتی ہوں، 10% شاید ہے، اسی ٹرے پھرنے دماغ والے ڈاکٹر مگر وہ ایلوپیتھیاں دوائیاں کھوا کے جے نہیں بیماری تب بھی بیماری لگ جاتی جناتی۔ میرے کو کئی مریض ایسے آ رہے ہیں، کئی وارث کہندے نے جی سانو 3 سال ہو گئے 4 سال ہو گئے دوائی کھلانے آرام آ جاتا ہے، پھر دورہ پہ جاتا ہے، پھر دورہ پہ جاتا ہے۔
تے پڑھائی کرنا تے جنات حاضر ہو جاندے. ہاں بھائی یہ دورہ کدا پی رہا ہے اسی پانے ہیں جی. کئی مرتبہ ڈے خبیث نے اولاد دی بندش کر دیندے نے. کئی کیس آئے نے ان تک میرے کو. جو ہی وہ خبیث نکلے نے اللہ تعالیٰ نے اولاد نہ نواز دیتا ہے. اس قدر خباستہ کر دے نے اس قدر. اللہ اکبر. اور کئیاں دے دل دے وال بند کر دیندے نے. طبی بھی ہوئے گا مسئلہ میں وہ انکار نہیں کر رہا لیکن اکثر دل دے وال بند کر دے جنات. اور بھی بڑیاں بیماریاں. حضرات ہن بات تے توجہ فرما دے رہا جے. بی بی کہندی ہے حضرت جی جدوں خبیث میرے سامنے آندا ہے جدوں خبیث میرے سامنے آندا ہے میں بے ہوش ہو جانی ہاں. دعا کر دے وہ بے ہوشی دے اندر میرا پردہ نہ لوے. اللہ پاک دے سونے پیغمبر جی میرا پردہ نہ لوے. ہن جڑی بات میں عرض کرنا چاہنا وا حضرت ایوب نے 18 سال بیماری بھگتی ہے. کیوں؟ اس واسطے کہ اللہ جنت عطا کر دے. بے صبری نہیں کیتی. اور دوسرا مسئلہ یہ ثابت ہویا گھر دے اندر جدوں کوئی جی بیمار ہو جاندہ ہے پورے گھر نو اگے لا دیندا ہے. بیمار تے ہو گیا پر پورا گھر اگے لاتا ہے. نہیں اگر کر دے اگنور کر دے نے چلو ٹھیک ہے چڑکو. لیکن بیماری ہن آ گئی ہے اپنے کسی گناہ دی وجہ تو. بیماری گناہ دی وجہ تو آندی ہے کسی اپنی غلطی دی وجہ تو گناہ دے چڑھن دا سبب بندی ہے. لیکن ہوں اللہ پاک دے کلو شفا منگو تے صبر کرو. بیماری تے صبر کرن دا بدلہ اللہ پاک دے سونے پیغمبر نے جنت دسیا. جنت اس واسطے میں عرض کر رہا ہاں انہاں خبیث جنات تو بچو. بچن دا طریقہ میرے سونے پیغمبر نے دسیا ہے. فرمایا صبح دے ٹائم 100 مرتبہ پڑھو. جتھے باقی صبح شام دے اذکار کر دے ہو اتھے 100 مرتبہ اے بھی پڑھو لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر. ایک کلمہ اسی عام کلمہ سمجھن رہے ہیں. یقین جانو دا پار کتے تو ہم ویکھنا ہوئے نا کڈا پارا کلمہ ہے کڈا پارا ہے. تے لاہور کسی لئے آن دا اتفاق ہوئے نا جمعہ اتوار منگل. جمعہ یا اتوار یا منگل زور دے لے. جمعہ دن جمعہ ٹائم اگے پیچھے زور لے میرے کو آیا جائے کیونکہ زور لے مریض آ جاندے ہیں. تے میں تو اس کلمے دا پار بخاواں گا کننا پارا کلمہ ہے. کل بھی میں اجے منزل پڑھنا سب اجے میں درمیان پہنچی ہاں. ادھر ایک لیڈیز ادھر حاضر ہو گئے ادھر ایک نوجوان سی ادھر چ حاضر ہو گیا. نوجوان بھی صحت مند سی ادھر چ حاضر ہو گیا. پیترس نام انہیں اپنا دسیا عیسائی پیترس. 3 بندیاں نے پھڑیا سی 3 بندیاں اور جنہیں پھڑیا سی چنگے صحت مند بندے سے. 3 بندیاں نے انہیں پھڑیا سی پھر بھی جوش مارتا. اتنا طاقتور سی وہ خبیث. آکڑ لگ پیا عیسائی سی نا کہ پنجابی دی مثال چوڑے دی آکڑ بڑی ہے. بڑا آکڑیا. میں نے سمجھایا اپنا بہانا ہوں نا. میں نے سمجھایا اللہ دا کار ہے عبادت گاہ ہے یہ احترام کر تے طریقے نال تو نکلے دے. میں نہیں جانا. لگ پیا تمکیاں دین. میں کہہ نہیں اس طرح مرنا نہیں. میں منزل اتھے ہی چھڑی اجے پوری کیتی نہیں. میں منزل اپنی میں کلمہ پڑھنا شروع کر لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر. کلمہ میں بار بار پڑھی گیا زوردار طریقے نہ پڑھی گیا. پھر میں نال سورہ آل عمران دی آیت پڑھی شہید اللہ انہ لا الہ الا ہو والملائکۃ واولو العلم قائما بالقسط لا الہ الا هو العزیز الحکیم.
الرجیم، اے میں پڑھنا شروع کر دیتا ہے، بار بار پڑھی جانا، بار بار پڑھی جانا، لگا چیخا مار، جی دسو کی کہندے ہو؟ میں کہا کچھ نہیں کہندا، میں پڑھن دے، نہیں دسو تو چلے جانے چلے جانے، میں کہا نہیں اجے ٹھہر جا ذرا، میں کہا کنے جانے ہو؟ تین، کون ہو؟ تین عیسائی ہاں، میں کہا کٹھے علیحدہ علیحدہ تو نہیں، یہ بھی بڑا سیاپا ہونا دا، کئی مرتبہ علیحدہ علیحدہ گروپ ہوندے، ایک خبیث نکل جاتا دوجے پھر پیچھے لیندے نے، میں کہا کٹھے ہی ہو؟ کٹھے، تو انہاں دا سربراہ؟ سربراہ، ہاں کی خیال ہے؟ چلے جانے ہیں، چلے جانے ہیں، میں کہا چلو، پھر میں سورہ والناس پڑھ کے پانی دم کر کے چھٹا مارنا تے لٹا دیو، میں کہا چھڑ دیو بھائی پیچھے ہٹ دو، لٹا دو، یعنی دسیا ہے اتنا ایک کلمہ پاری ہے نہ ہوتے، ایک وضو بڑا پارا ہے نہ ہوتے، جڑا تسے ٹرین دے رہنا کہیں کرنا ہی نہیں، پھر بھی کوشش کرو با وضو رہا کرو، کوشش کرو، بڑی برکت جے دے وچ، روحانیت بڑی تن ملے گی، سکون بڑا ملے گا تن، وضو ٹوٹ جائے پھر کر لو، ٹوٹ جائے پھر کر لو، ٹوٹ جائے پھر کر لو، با وضو رہو، یہ روحانیت تو چند دن تھوڑے سامنے نظر آ جائے گی۔ حضرات ان بات توجہ کرے آجے، کلمہ اینا پار آئے، نبی پاک فرماندے نے جیڑا بندہ صبح دے ٹائم 100 مرتبہ پڑھدا ہے، اللہ پاک اس بندے نو 10 غلام آزاد کرن دا ثواب دیندا ہے۔ غلام تے ایک آزاد کیتا ہوئے تو وہی ثواب 13 دا ٹھیر ہے، تے جنہیں 10 دا ملے، فرمایا پھر 100 نیکی مزید مل دیئے، 100 گناہ معاف ہوندا ہے۔ صبح تو لے کے شام تک وہ بندہ اللہ دی حفاظت پہ چاہتا، کوئی شیطان جنوں تے حملہ نہیں کر سکے گا۔ حملے کر جاندے نے، تواڈے کپڑے ساڑ دیندے نے، پے کپڑے کٹ دیندے نے، اگ لا دیندے نے، تواڈے گھراں چوں چیزاں چک لیندے نے، پیسے چوری کر کے لے جاندے نے، تواڈیاں دکاناں تو سامان چوری کر کے لے جاندے نے، جنات بڑی خباثتاں پھیلاندے نے۔ یہ دا حل نبی پاک فرماندے نے جڑا شام نو پڑھدا 100 مرتبہ، صبح تک اللہ پاک دی حفاظت وچ آ جاندا ہے، کوئی شیطان او دے تے حملہ نہیں کر سکدا۔ اس واسطے میرے ویرو پائیو میری بہنوں، ایک کلمے نو اپنا وظیفہ بنا لو صبح تے شام دا۔ پہلے 2-3 دن تانوں مشکل ہونی ہے، جدوں تواڈے روح دی غذا بن گیا تانوں انی دیر سکون ہی نہیں ہونا جب تک تساں دی تسبیح کر نہ لئی، تے جدو تواڈے روح دی غذا بن گئی سمجھو اللہ نے تانوں فتح دے دی۔ انہاں تے غالب آؤ، چونکہ تواڈا ٹائم نیند ہے، یہ تے بہت ہی بڑا لمبا ہے کہ بیماری کلی کلی میں گندا جاواں تانوں دسدا جاواں کہ بہت ساریاں کاروبار چلدے چلدے ٹھپ ہو جاندے نے، نوشت ہوندی ہے انہاں دے ڈیرے لگ جاندے نے، جدو ڈیرے لگن کاروبار چلدے چلدے ٹھپ، گھر چوں ایک جی بیمار ہویا ہے، وہ اٹھیا نہیں دوجا بیمار، دوجا اٹھیا نہیں تیجا بیمار، حالات ہی بدل جاندے نے، بڑے طریقے نال انہاں نے حملے ہوندے جے۔ اللہ تعالیٰ سانو سارے انہاں دے حملیاں تو محفوظ فرمائے، رب العالمین سانو ہر وقت اپنی پناہ دے اندر رکھے۔ تے جی میں عرض کیتی ہے نا، اگے بھی تساں ماشاءاللہ عشاء پایا ہے، اکھاں نال کسے ویلے آؤ، منظر ویکھو، اللہ دا گھر ویکھو، اور اس طرح ادارہ چلدا ویکھو، اللہ پاک اپنی رحمت نہ تھوڑا دتا قبول فرمائے۔ ہن جب میں عرض کیتا نا باہر سین اندر پکھے لانے نے، کچھ پکھے اللہ نے دیتے نے تے کچھ رہ گئے نے، تے کوشش کرو 10,800 دا پکھا ہے، کوشش کرو ایک ایک پکھا بھی کئی ایسے اللہ دے بندے نے دے سکتے ہیں، تے کوشش کریا جے دعا کرنے، اس تو بعد سارے حصہ پایا جائے۔ اچھا جی ٹھیک ہوگی۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید المرسلین، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، اللہم اشف مرضانا ومرضى المسلمین۔ اللہ جتنے تیرے بندیاں بندے بیمار سب نو شفا عطا فرما، دکھیاں دے دکھاں نو دور فرما، اللہ روحانی جسمانی دلاں دیاں بیماریاں دور فرما، اللہ اپنے بندیاں نو بندیاں نو بے اولاداں نو نیک اولاد نصیب فرما، صالح اولاد عطا فرما، اللہ جنہاں نو عطا کیتیاں نیک تے فرما بردار بنا، اللہ نہ کو برا کروں جم پوے نہ باروں ہی برا پیش پائیں،
اللہ بریاں تو بچائی نیکاں دے سنگی بنائی اللہ دنیا دے اندر بھی نیکاں دا ساتھ نصیب کری قیامت دے دن بھی نیکاں دے ساتھی بنائی اللہ جنہ دیاں بیٹیاں جوان نے رشتیاں دے معاملے اندر پریشان نے اللہ اپنی رحمت دینا بہترین اسباب پیدا فرما اللہ زندگی دے نیک ساتھی نصیب فرما اللہ تیاں پینا بچیاں نو اپنے گھراں دے اندر عزتاں دے نال آباد فرما سخ والی زندگی نصیب فرما ایمان والی زندگی نصیب فرما جنہ دے بیٹے جوان نے نیک صالحاں نوحاں نصیب فرما جڑیاں کرانو آ کے آباد کرن اللہ کرانو آ کے آباد کرن والیاں نوحاں نصیب فرما صبر والیاں تحمل والیاں گل برداشت کرن والیاں چگلیاں غیبتاں تو بچن والیاں نمازاں پڑھن والیاں روزے رکھن والیاں سس سہرے دی کردے افراد دا خیال رکھن والیاں پورے کردہ خیال رکھن والیاں اللہ اپنے خاندان دے مال تے اولاد دی نگرانی کرن والیاں اولاد دی تربیت کرن والیاں ایسلیاں نوحاں نصیب فرما اللہ ساری دنیا بہتر بنا دے آخرت بہتر بنا دے اللہ سونیا جادو تو جنات تو محفوظ فرما شریر لوگاں دے شر تو بچا حاسداں دے حسد تو بچائی اللہ منافقاں دی منافقت تو محفوظ رکھی کافراں دے کفر تو بچائی جادوگراں دے جادو تو محفوظ فرمائی اللہ ہمیشہ ہمیشہ اپنی پناہ دے اندر رکھ لا حول ولا قوت الا باللہ اللہ تیری توفیق تو بغیر اسی کوئی نیکی نہیں کر سکتے تیری توفیق تو بغیر کسی گناہ تو نہیں بچ سکتے اللہ سنو گناہاں تو بچن دی نیکیاں کرن دی توفیق عطا فرما اللہ سیئات تو ساڑی سیئات تو درگزر فرما ساڑی حسنات اندر اضافہ فرما اللہ نیکیاں دے اندر اضافہ فرما اللہ اس ویلے اکثر و بیشتر مجموعی طور تے حالات ساڑی معیشت برباد ہو گئی گندے سیاست دانا دی گندی سیاست دی وجہ تو اللہ ساڑے ملک دے معیشت نو بحال فرما ہر دوست دی ہر بھائی دی معیشت نو بحال کر دے رزق حلال وافر نصیب فرما اللہ روزے دی حالت تیرے سونے نبی پاک دا فرمان دعا رد نہیں ہوندی بندہ نہ چیز تیرا نہ چیز بندہ دعا کر رہا ہے سفید والا والے آمین کہہ رہے نے چھوٹے بچے معصوم ہتھاں اٹھا کے آمین کہہ رہے نے جوان آمین کہہ رہے نے میریاں بیٹیاں تیاں آمین کہہ رہیاں نے اللہ جنہ جنہ دے معاشی حالات خراب ہوئے نے بہتر فرما معیشت بہتر فرما معیشت ساڈی بہتر فرما رزق حلال وافر نصیب فرما رزق حلال وافر نصیب فرما ایسا رزق دیوی جتنا ایمان ودے ایسا رزق دیوی جتنا ساڈا ایمان دی حفاظت ہوئے اللہ جڑا رزق ساڈے ایمان نو برباد کرے اس رزق تو کوساں سانو دور رکھی میلان دے حساب نہ دور رکھی اللہ سے رزق تو بچائیں جڑا رزق ساڑے عقیدے نو برباد کرے ساڑے ایمان نو برباد کرے اللہ رزق حلال وافر دے اللہ جو دے رزق دے میں انہوں خرچ کر لگیا بھی سانو غور کرن دی توفیق دے کتھے لانا تے کتھے نہیں لانا کیونکہ قیامت نو تیرے دربار اندر دا حساب ہونا ہے اللہ جائے جگہ تے لان دی توفیق دے اللہ اپنے کر خرچ کر اپنے رستے اندر خرچ کرن دی توفیق دے مال دیوی تے خرچ کرن والا دل بھی دیوی اللہ بخل تو بچائیں کنجوسی تو بچائیں فراخ دلی نصیب فرمائی کیونکہ تیرا تے تیرے نبی دا فرمان ہے تیرے رستے اندر دیتے رزق وعدہ ہے کٹدا نہیں اللہ اس قرآن تے اللہ اس قرآن دے حکم حدیث تے حکم تے سانو پکا یقین کرن دی توفیق دے دے صلی اللہ علی النبی و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین سارے کوشش کرو حصہ پاؤ میں عرض کیتا زیادہ نہیں تو کم از کم 5 پکھے تے ہونے چاہیے حضرت فرمایا 10 مرضی کی تیری
اللہ لے آندا تینوں قید وچ میری پیش نہ جاوے ہون کی تیری دلیری کیویں ہن کراں تی تھی گل وہار دی جھوک حبیب والی سینے نو ٹھار دی کہندا سماما جویں مرضی بنا دیو جو دشمن دے نال دشمن کردا کرا دیو چھیتی مکاؤ میرا لہو نہ سکا دیو مارو تلوار جاوے جان سردار دی جھوک حبیب والی تیسرے روز حضرت بیندے کول نے کیویں سماما تیرے کوڑے جے بولنے اتا تے ویخ کیتیاں اکھیں انبول نے اے شہر مدینہ جتھے رحمت غفار دی جھوک حبیب والی سینے نو ٹھار دی جھوک حبیب والی کہندا سماما جیڑا اے شہر مدینہ ہے سنا جا نام میرا سڑ جاندہ سینہ ہے نام تیرے تھی مینوں ڈاڈائی کینہ ہے شکل نہ بھاوے تیری کال جا ساڑ دی جھوک حبیب والی او زد او دیتے ترس آیا سرکارانو زد او دیتے ترس آیا سرکارانو کھول دیو اس نو حکم دے دیتا یارانو جا کے ملے اپنے دوستا یارانو مارن سردارا نائی عادت سردار دی جھوک حبیب والی او صحابہ نے کھولیا ملیا اذن شہانہ سی نکل مدینے و سدھا ہویا روانہ سی مکے وال تیاری چاندہ کرے شکرانہ سی میل ادھے تے جند پکڑ کھلے آر دی جھوک حبیب والی سینے نو ٹھار دی جھوک حبیب والی ان اوتھے ہی کھلو کے دل وچ سوچا دوڑام دا دشمن دے انج نہیں کوئی رحم کمام دا واہ بابا سمسام اللہ تیری قبر روشن کرے اللہ بابے سمسام دے درجات بلند فرما بابے نے موتی پروئے نے تے کمال کر دیتی ہے میں آنا جمع مرضی واقعہ سنائی جاؤ بابے دے الفاظ سناؤ تے چہرہ اونجی کھرکھلا جاندہ ہے اللہ بابا جی دے درجات بلند فرما نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بار بار پوچھیا چودھری زیادت اڑیا ہے نبی پاک نے فرمایا کھول دیو آزاد کر دیو صحابہ کرام نو حکم ملیا پھر چودھری قابو آیا ہے جویں نبی پاک صلی اللہ علیہ وسلم نال گفتگو کرتا ہے کو اج کل دا بندہ آندا ہے تے اپنی ووٹیاں کر دیو لگ جائے گا پتا پھر جو ہوئے گا ویکھی جائے گی اے تیرا سلامت جاوے ایدہ قیمہ کر دیو ایدی آکڑ ہونے نکل جائے گی نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دو پلان دے رہے پرونٹے کھوان دے رہے خدمتاں کر دے رہے پھر نبی پاک نے فرمایا کھول دیو صحابہ کرام نے کھول دیتا مدینے ہو نکل گیا مکے وال سفر شروع کیتا تھوڑی جی دور گیا ہے اگے کھجوراں دا باغ آ گیا ہے کھجوراں دے باغ دے اندر جا کے غسل کردا ہے سر وچ پانی پایا
ہوش ٹکانے آ گئی پھر سوچی پہ گیا اوتے ہی کھلو کے دل وچ ہن سوچاں دوڑام دا دشمن تے انج نہیں کوئی رحم کمام دا میں کردا رہا سختی پر او نرمی دکھام دا اے خلق گواہی دیندا احمد سچیار دی جھوک حبیب والی ہوندا اے ثابت سچ مچ ہوندا اے ثابت اے او سچ مچ رسول ہادی اے دنیا دا تے رب دا مقبول تنگ نہیں کردا چاہے کوئی حکم عدول تنگ نہیں کردا چاہے کوئی حکم عدول اے شان نبوت ہو سی اے شان نبوت ہو سی اس سچی سرکار دی جھوک حبیب والی وہ سوچ کے مڑیا پھر مسجد وال آمدا ادب دے نال آ کے سلام سنام دا خیر دے نال آیا ہے سونا پیر فرمام دا کہندا نہیں جان دیندی کشش سرکار دی جھوک حبیب والی ہن کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی ہن کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی میں اللہ سچے دی منا سچی توحید جی تسی سچے رسول دلوں ہو گئی تائید جی قسم خدا دی نہیں گنجائش انکار دی جھوک حبیب والی اور کلمہ پڑھایا اونوں رب دے حبیب نے ماشاءاللہ جی ماشاءاللہ اے کی ہے انعام ہے اللہ پاک قبول فرمائے اللہ پاک رزق دے اندر مال دے اندر برکتاں فرمائے توجہ میرے والا کلمہ پڑھایا انہوں رب دے حبیب نے دلان دے زنگ لائے سونے طبیب نے اور کلمہ پڑھاؤ مینوں کر لو مرید جی اللہ سچے دی منا سچی توحید جی تسی سچے رسول دلوں ہو گئی تائید جی قسم خدا دی نہیں گنجائش انکار دی جھوک حبیب والی او کلمہ پڑھایا سونے رب دے حبیب نے دلان دے زنگ لائے سونے طبیب نے آخری عرض کی تھی سماما غریب نے دل دی گل دساں وچ خدمت سرکار دی جھوک حبیب والی کہندا ایک کافر سن لو سونے کل جاؤ گے کہندا ایک کافر سن لو سونے کل جاؤ گے تے جا کے اوتھے کیڑا منہ وکھاؤ گے شرموں بے شرمی نال ڈب کے مر جاؤ گے کہندا کیڑا منہ لے کے جاؤ گے ہن اندے ور کی کریے کہندا چٹھی پواؤ وچ خدمت سرکار دی جھوک حبیب والی منی گئی چٹھی تاں کنک اساں پا لئی جے ملیا جواب سانو عزت بچا لئی کہندا انج کرو
خط لکھو نبی پاک نو چٹھی لکھو بھی کنک بند ہو گئی ہے تو تہاڈے آرڈر نال ملنی ہے سماما نو آرڈر دیو تہاڈا غلام ہے جے چٹھی مان کے آرڈر دے دین تے کنک لب جائے گی تے جے جواب دے دین تو عزت بچ جائے گی انج نہ کرو پھر سارے رل کے صلاح کر لئی کہ ٹھیک ہے چلو انج کر لینے کہندا چٹھی جے منی گئی چٹھی تا کنک اساں پا لئی جے ملیا جواب سانو عزت بچا لئی سارے کفاراں رل کے صلاح پکا لئی ٹوریا قاصد جلدی علی سرکار دی جوگ حبیب والی آیا جد قاصد سرور چٹھی پڑھام دے قاصد خط لے کے آ گیا چٹھی لے کے آ گیا سونیا مکے والیاں دا خاتے تواڈے نام نبی پاک نے فرمایا مینوں پڑھ کے سنا کی پیغام ہے انہاں دا آیا جد قاصد سرور چٹھی پڑھام دے ہاشمی مکی سارے عرضاں سنام دے مکے وچ کال سارے لوکی کرلام دے روک لئی کنک مرضی نجدی سردار دی جھوک حبیب والی داد کے پکھے تیرے دیندے دہائیاں نے وچ کی لکھیا خط دے داد کے پکھے تیرے دیندے دہائیاں نے سخت تکلیفاں بڑھیاں تے بالاں نے پائیاں نے پھپھیاں تے بہناں تیریاں چاچیاں تے تائیاں نے رون تمامی بھوک ول ول کے مار دی جھوک حبیب والی مناسب خطبہ مناسب نہیں سن لو نبی پاک صلی اللہ علیہ وسلم پیغام کی دے رہے ہیں داد کے بھوکے تیرے دیندے دہائیاں نے سخت تکلیفاں بڑھیاں تے بالا نے پائیاں نے پھپھیاں تے بہناں تیریاں چاچیاں تے تائیاں نے رون تمامی پوکھ ول ول کے مار دی جھوک حبیب والی سینے نو ٹھار دی رو رو کے چٹھی سنی رہبر جہان دے رو رو کے چٹھی سنی رہبر جہان دے مکی کفاراں اتے ترس کمام دے فوراً سماما والے چٹھی لخام دے بعد بسم اللہ طرفوں مدنی دربار دی جھوک حبیب والی بعد سلام سنی دوستا میرے میں سنیا اناج مکے جانتی کیریا چٹھی میری پڑھ کے تے لاوی نہ دے ریا بھیجو ہن غلہ مکے طرف دیار دی جھوک حبیب والی کی لکھیا ہے حرم دے مجاور کول کعبے دے ڈیرے نے پاویں نے کافر پرو داد کے میرے نے بعد بسم اللہ سنی بعد سلام سنی میرے دوست بعد سلام سنی دوستا میریا میں سنیا اناج مکے جاون تی کیریا چٹھی میری پڑھ کے تے لاوی نہ دے ریا بھیجو ہن غلہ طرفے مکے دیار دی
جھوک حبیب والی حرم دے مجاور کول کعبے دے ڈیرے نے پاویں نے کافر پر او داد کے میرے نے رب دے گوانڈی ڈھاڈے بھوک نے کیرے نے بہتا ہن غصہ عادت نہیں نیک ابرار دی چوک حبیب والی پہنچی جد چٹھی شاہ خوشی وچ آمدہ چم چم کے چٹھی اتے اکھیاں دے لامدہ پہنچی جد چٹھی شاہ خوشی وچ آمدہ چم چم کے چٹھی اتے اکھیاں دے لامدہ خلق نبی دا ویخ دیوانہ ہو جامدہ کہندہ تن نبی دا جگرا تن نبی دا جگرا رحمت غفار دی جھوک حبیب والی سن لو او لوگو خلق سن لو او لوگو خلق مدنی پیر دا رحم ہے کیتا کنا رحم ویکو کڈا رحم ویکو کیتا کنا بدرے منیر دا ایتھے لحاظ کوئی نہیں امیر فقیر دا ہر ایک اتے رحمت اکو جئی سرکار دی جھوک حبیب والی ایسے ہی گل نے مولیا سارے جہان نو چین جپان تے ہندوستان نو یورپ افریقہ ویگ یورپ افریقہ ویگ سونے دی شان نو ہو گئے قربان سارے ویگ شکل دلدار دی جھوک حبیب والی دس مرضی کی تیری اللہ لے آندا تینو قید وچ میری پیش نہ جاوے ہون کی تیری دلیری کیویں ہن کراں تی تھی گل وہار دی جھوک حبیب والی سینے نو ٹھار دی کہندا سماما جیویں مرضی بنا دیو جو دشمن دے نال دشمن کردہ کرا دیو چھیتی مکاؤ میرا لہو نہ سکا دیو مارو تلوار جاوے جان سردار دی جھوک حبیب والی کیا لگا جو کرنا جے چھیتی کرو ایویں میرا لو نہ سکائی جاؤ چھڑنا جے چھڑ دیو مارنا جے مار دیو نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے گئے تیجے دن پھر آئے سماما کی حال ہے کیا لگا او خیال ہے گل ہوئی ہے چودھری سی نا تے چودھریاں دے دماغ ذرا اچھے ہوندے نے آکڑ بہت ہی ہوندی ہے کیا لگا وہی خیال ہے او تیسرے روز حضرت